ابن مخلد رحمت اللہ تعالی علیہ آپ نو عشق لگا علم دین دا دعا کرو اللہ سانو بھی علم دین دی محبت عطا فرما دے آپ نو عشق لگا آپ نے تیاری فرمائیے بڑا کئی مہینے دا سفر طے فرمایا ہے جا کے دے دروازے تے گئے نے امام احمد بن حنبل دے دروازے تے جا رہے نے امام احمد بن حنبل او شخصیت نے جے امام بخاری دے بھی استاد نے حضرات جدو دروازے تے پہنچ جاندے نے پتہ اے چلے آئے حاکم وقت نے حضرت امام احمد بن حنبل نو قید کر لیا دروازہ بند کر دیتا ہے سیل کر چھوڑے آئے مدرسہ بند ہو گیا ہے حضرات تڑپ سچی ہوئے عشق علم نال ہوئے علم نال محبت ہوئے رب کرم کر دیتا ہے حضرت ابن مخلد رحمت اللہ تعالی علیہ پریشان ہو جانے میں حضرات توجہ دے نال سننا اے علماء تے اوکھے تے مشکل وقت آندے رہے نے حضرت امام بخاری جنہوں نے صحیح بخاری لکھی ہے آپ نو بھی اس طرح دا ظلم کیتا گیا آپ نو بھی ستایا گیا لیکن رات دا ویلا ہوندا رب دی بارگاہ دے اندر عرض کردے نے مولا تیری زمین وسیع ہون دے باوجود تنگ ہو گئی ہے مولا رحمت والا معاملہ فرما دے اللہ اکبر رات دا ویلا ہوندا ہے پھر آپ دا انتقال ہو جاندا ہے اللہ جس آدمی دی قدر عالم دی قدر نہیں کیتی جانی عالم دے مقام نو نہیں سمجھیا جاندا رب انہوں اپنے کول جلدی بلا لیندا ہے تائیں تے کسی نے آکھے آئے بے قدراں قدر نہ جاتی ہے اسا کیتے خوب تسلی دنیا دار پجاری سر دے تے کتیاں دے گل ٹلی تے بک بک رسنا اکھیاں تکیا ویک حویلی کر لے یار نصیر کوچ اساں جد کیتا اتے بیٹھانی تھڑ تھلی حضرت امام بخاری رحمت اللہ تعالی علیہ آپ کا بھی انتقال ہو جاتا ہے آپ بھی دنیا دارا حکمران دے مصائب تو تنگ آ کے رب دی رحمت دے اندر رب جو قرب دے اندر چلے گئے نے اب آپ دی وقار حضرت ابن مخلد رحمت اللہ تعالی علیہ آپ امام احمد بن حنبل دے دروازے تے پہنچ جاندے نے لوگوں کو پوچھتے نے یارو اے تے دسو امام احمد بن حنبل کتھے رہندے نے میں علم حاصل کرنا چاہتا ہوں علم کا پیاسا ہوں بڑا دور دا سفر کر کے آیا ہوں لیکن جب بڑا اجنبی ہو جاتا ہے کوئی دسن والا نہیں ہوندا کوئی سینے نالا نہیں ہوندا حضرات ایک آدمی عرض کرتا ہے میں دسدا ہوں لیکن میں اکھ دے اشارے دے نال دساں گا کیونکہ حاکم وقت دا حکم آ گیا ہے جڑا امام احمد بن حنبل دا ساتھ دے گا انہوں بھی قتل کر دیتا جائے گا حضرات آپ نو دسیا جاندا ہے اج ذرا غور کرنا کس طرح لوگوں نے علم دی خاطر قربانیاں پیش کیتیاں نے کس طرح دے سفر کیتے نے کتنے بھوکے تے پیاسے رہے نے اج تو تے میری مدارس تو دور ہو گئے علماء دے نال تیرا میرا تعلق ختم ہو گیا آج میں مساجد دے کول پڑھنا گوارا نہیں کر دے لیکن اسلاف کی تاریخ پڑھ کے دیکھ لے حضرت امام احمد بن حنبل کے دروازے تے ابن مخلد آ جاندے نے آپ کو ٹھکانہ دسیا جاندا ہے آپ کو پتہ دسیا جاتا ہے حضرات میں صبح دا ویلا ہوندا ہے آپ اپنے گھر جو نکلتے ہیں حضرت ابن احمد کے دروازے احمد بن حنبل کے دروازے تے جاندے نے حضرات صبح دا ویلا ہے آپ فرماتے نے امام احمد نو ملیا گھر ویکھ کے آیا مدرسے دی چار دیواری ویکھ کے آیا پھر اگلا دن ہوندا ہے اپنا میں لباس تبدیل کیتا ہے لباس وہ پہنے ہے جڑا ملکہ نے پہنیا ہوندا ہے اپنا امامہ بھی بدلیا اپنے جتیاں بدل کے اپنا ویس بدل کے علم دین واسطے نکلیا اتھے بھی عاشق بولے آئے کہتے نے تینوں یار لبھن لئی اسا اپنا تینوں لبھنیا آپ گواہ تھے سنو اپنی خبر نہ کوئی
تینوں لبدیاں آپ گواچے سانو اپنی خبر نہ کوئی ساتھوں بھارے کک گلیاں دے سانو آکھن لوگ شدائی رنگ نموس دا ساڑ کے چولا اسا گل پایا تاج گدائی او سجنا اپنے آپ نو مار تاں یار نے چھاتی پائی آپ نے اپنے آپ نو گوایا اپنے آپ نو مٹا چھوڑیا لباس درویشاں والا پہنیا علم دین واسطے گھر بار چھوڑے آئے مہینے دا سفر کیتا ہے بھوکے تے پیاسے رہنے فرماتے نے صبح دا ویلا ہویا ہے میں کاسا حد دے اندر جایا ہے ایک آدمی دے دروازے تے پہنچے آواں خیرات منگدا رہیا کسی نے ایک آنا پایا کسی نے ایک دینار تے ایک درہم رکھیا ہے حضرات کہتے نے پہنچتے امام احمد بن حنبل دے دروازے تے پہنچے آپ نو گرفتار کیتا گیا ہے آپ باہر تشریف لے آندے نے آپ نے ایک درہم نکالیا تے کشکول کے اندر رکھیا میریاں اکھاں تو آنسو آ گئے واہ وقت حکمرانا تیرے ظلم تو قربان جاواں امام احمد بن حنبل امام بخاری دا استاد اج اس نو گرفتار کر کے اس مدرسہ سیل کر دیتا گیا ہے فرماتے ہیں میری اکھاں تو آنسو آ گئے میں عرض کیتا حضور میں درہم لین واسطے نہیں آیا درہم عطا کرنا ہے عطا کر دو مہینے دا سفر کر کے محمد مصطفیٰ دا فرمان سننے واسطے آیا حضرات وقت گزرتا رہا حضرت ابن مخلد ہر روز امام بخاری دے دروازے تے سائل بن کے آندے نے بیکاری بن کے آندے نے پھر عالم دین بن کے جاندے نے ہر روز دیا 3 حدیثاں سماعت کر کے جاندے نے انہاں تے عمل کرتے نے وقت بدلے حالات بدلے حاکم وقت نے آپ نو گرفتار کی تصدیق چھڑ دیتا ہے ایک دن حضرت امام احمد بن حنبل دربار لگیا ہے طلباء موجود نے مدرسے تے بہاراں آ گئیاں نے اور قال اللہ تے قال رسول دیاں صداواں آندیاں پیاں نے حضرت ابن مخلد بھی پہنچ جاندے نے قربان جاواں تو ایسا شاگرد ایسا طالب علم استاد اس دے استقبال واسطے کھڑا ہو جاندا ہے سینے دے نال لایا فرمایا ابن مخلد سارے نے پڑھیا ہے پر جس انداز دے اندر تو پڑھیا ہے قبر تک مینوں بھولے گا نہیں یاد رہ جاوے گا اب میری وقار